اللہ رسول راضی ہوندہ سچیاں حدیثاں نال۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماندے ما من مسلم یسلم علی فی شرق ولا غرب الا انا و ملائکۃ ربی یرد علیہ السلام۔ نبی پاک علیہ السلام فرماندے مشرق مغرب دنیا دے کسے خطے جدہ کوئی میرا غلام میرے اتے سلام پڑھ دے میں او دے سلام دا جواب خود دے۔ سبحان اللہ۔ آپ سنبھل دے ہو کہ آج تو 25 سال پہلے کوئی پریشانی آوے آتے وڈیری آکھیا خیرات بعد چوسی 1.25 لاکھ درود محبوب دی ذات تے پہلے پڑھے۔ جی الحمدللہ 1.25 لاکھ درود پڑھے ہوئے آپ پچھے وقت خیرات۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماندے لِكُلِّ شَيْءٍ طَهَارَةٌ وَغُسْلٌ وَطَهَارَةُ قُلُوبِ الْمُؤْمِنِينَ مِنَ الصُّدَاعِ الصَّلَاةُ عَلَيْهِ۔ سرکار فرماندے کپڑا پلیت ہوئے پانی نال پاک کرو، برتن پلیت ہوئے پانی نال پاک کرو، بدن پلیت ہوئے پانی نال پاک کرو، دل پلیت ہوئے میں محبوب دے درود نال پاک۔ یہ تا خیرات پاؤ چا راتی سمڑے لے اتھے کلمہ پڑھ کے ستا اتھے محبوب دے نام دی درود دی تسبیح۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماندے جدہ میرا غلام میرے اتے درود و سلام پڑھ دے اللہ فرماندہ ہے پیارے فرشتوں میرے حبیب دی ذات تے درود پڑھنے آنے میں دوتے راضی ہو گیا جو منگ دے عطا کر۔ دعا منگن دا بھی یہ طریقہ ہے کہ اولی درود شریف تے اخیری درود شریف۔ فاروق اعظم پاک فرماندن ان الدعا موقوف بین السماء حتی تصلی علی النبی، جب تک حضور دی ذات تے درود نہ پڑھ سو زمین اسمان دے درمیان دعا لٹکی کھلوتی ہے، اوہ دعا اتا چڑھ دیئے جنہوں درود دے پر لگے۔ چنانچہ علامہ ابن قیم دوسرے مکتب فکر دا بہت بڑا عالم ابن تیمیہ دا شاگرد بڑی اس گل کی تھی وہ ہے الصلاۃ مقبولۃ، نبی پاک دا درود رد نہیں ہوندہ، واللہ تعالی ان یردہما صفرا، اللہ اینج نہ کرے سی کہ موڈالا درودی لے لوے تے اخیرالا درودی لے لوے ویچ ولیٹی ہوئی دعا کڑ سکتے، اینج نہ کرے سی جدہ دعا درود لئی سی ویچ ولیٹی ہوئی دعا ہے۔ سبحان اللہ۔ اچھی آواز جدی آواز اچھی ہو دے رزق اچ برکت، سبحان اللہ، عمر اچ برکت، سبحان اللہ، صحت اچ برکت، فقیر سمیت سب بیمارانو شفا ہو، گھر دا ماحول پاکیزہ ہو بنی، پکا نمازی بن بنی، بچیاں دے نصیب سونے ہو۔ سبحان اللہ۔ یہ دعائیہ کلمات واسطے میں حاضر ہویا سبحان اللہ اچھا کرو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماندن انا حظکم من الانبیاء وانتم حظی من الامم۔ سونے فرمایا ساریاں امتاں چو تساں میرے حصے چاہے ہو، سارے نبیاں چو میں تو ہڈے حصے۔ سبحان اللہ، سبحان۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا رائیت قوما ما خلقوا بعد سیکون بعد اليوم احبهم ویحبوننی۔ حضور فرمایا ایسی قوم ویکھ رہے ہیں حالی پیدا نہیں ہوئے میرے بعد پیدا ہو سن، وہ میرے نال محبت کر سن، میں محمد پاک انہاں نال محبت کریں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ۔ بے نیاز نے ارشاد فرمائے میرے حبیب آنا و انت وما سوا کا خلقت لے اجلک، میرے حبیب میرا مقصود تو میں،
باقی جو کچھ میں بنایا ہے سونیا تیری خاطر بنا. معلوم ہوا 14 طبق 18,000 عالم بنایا سو صدقہ محبوب. مینوں بڑا افسوس ہوتا ہے کہ چھوور فیس بک تے ویلڈ آنی ہوں بڑھڑے ہی فیس بک تے ویلڈ ہوئے. من ایمان نال دسو بھئی یہ زندگی تواڈی فیس بک دی ہے. اللہ اکبر اللہ اکبر. ایک ڈاکٹر آدھا جڑا فیس بک دے غلیظ پروگرام ویکھے او دے گردے جلدی فیل ہوندے. بابا جی جے جلدی کو جیونا نے تا موجاں کرو، جے جھٹ جیونا نے تا سینے نال قرآن لاؤ، ہاتھ وچ محبوب دے درود دی تصویر. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی. میں احادیث کریمہ دا نظرانہ پیش کر رہے ہیں. اللہ رسول انشاءاللہ راضی.